الحمد لله والسلام على رسول الله أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم رسولا يتلو عليكم آيات الله مبينات ليخرج الذين آمنوا وعملوا الصالحات من الظلمات إلى النور اللہ دے بھیجے ہوئے ایک رسول صلی اللہ علیہ وسلم تواڈے سامنے اللہ دے واضح احکام بیان کر دینے تاکہ جڑے لوگی ایمان لے آئے اور اعمال صالحہ کیتے انہاں شرک تے جہالت دے اندھیریاں چوں کڈ کے اسلام دی روشنی ول لے آن ایکو کٹاؤ آواز بداؤ سپیکر بہت سر تے تہاں چاڑے ہے تسی کاریگارو پر تواڈی ونڈ ٹھیک نہیں سپیکران پیچھے ہٹاؤ تے ایکو کٹاؤ تے آواز بداؤ تے سپیکر ہٹاؤ لو جی توجہ معزز سامعین حضرات سورہ الطلاق کے سپارہ 28 رب العالمین نے اپنے محبوب نبی صلی اللہ علیہ وسلم دی آمد دا مقصد بیان فرمایا ہے کہ آپ دی بیست دا مقصد کی ہے او تھے نا جو پران کرسیاں دو پر لے پاسے کرسیاں چلو ایک دا منہ پران کر لو دے ایک نو چوک کے پران لے جو تاں گل بڑھنی اپا بھی روز واج کرنے ہیں روز سونڈا نہ ہی واسطہ ہے پر تو اڑی اج ونڈ ٹھیک نہیں ہاں جی ذرا توجہ فرمایا جی حضرات بات نہ توجہ فرما دے ڈانا اللہ پاک دے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی آمد دا مقصد رب العالمین نے بیان کر دیتا ہے میرے پیغمبر لوکاں دے سامنے اللہ دا قرآن پڑھ پڑھ کے لوکاں نو شرک دے اندھیریاں چو کڈن گے اسلام دی روشنی دے لے آن گے جہالت دے دیریاں چو کڈن گے آئیے میں چند مثالہ تواڈے سامنے پیش کر دیواں حضرت صاحب بن ابی صاحب رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا بیان ہے فرما دینے منو میرے کروالیاں نے 2 پیالے دے دیتے نے دودھ دے انہاں دے اندر مکھن دے پیڑے نے مینو کہندے نے صاحب اے لے جا دونوں پیالے تے جا کے اصحاب تے نائلہ تے چڑھاوا چاڑیا تے اصحاب تے نائلہ کون نے حضرت امام باقی رحمت اللہ علیہ نے دلائل النبوہ دی پہلی جلد دے اندر انہاں دے بارے نقل فرمایا ہے صحیح حسن سند دے نال اصحاب ایک مرد تے نائلہ عورت اصحاب جڑا اے بنو کتورا اپنے پاکستان اللہ نہ سمجھ لیا جائے او کتورہ ایک کاف توا واو را الف ایک قبیلہ ہے اس قبیلے دا فرد ہے تے نائلہ بنو جرم قبیلے دی
انہاں دے آپس دے اندر غلط تعلق قائم ہوندے نے انہاں دوناں دی بیت اللہ دی اندر داخل ہو کے تے کھے کھا دیئے اللہ پاک دے کر بیت اللہ دی انہاں نے تقدس نو پامال کر دیتا ہے انہاں نے تب بے حرمتی کر دیتی ہے مولانا محسن شہزاد اتھے بیٹھے نے دیکھ لو اگے آجو پاجی تشریف لے ہو چنگی صلاح آئی جی مولانا بنیامین صاحب بھی تشریف لے آنے لگے حضرات اور باترہ توجہ فرما دینا آجے باتیں توجہ میرے دوستوں تے ویروں میں عرض جو کر رہا توجہ فرما دینا آجے میں عرض کر رہا کہ اصاف جڑا اے جناب بوتے اصاف جڑا پہ مردے تے نائلہ عورتے جدو انہ دعا نے بیت اللہ دی اندر کھے کھا دیئے اللہ پاک نے انہ تے اپنا کیر نازل کیتا انہ نو پتھر بنا دیتا ہے یہ دونوں پتھر دے بت بن جاندے نے مکہ مکرمہ والیاں نے دھواں دے بتاں نو باہر کڑے آئے کڑ کے تے بیت اللہ دے دروازے دے سجے پاسے لا دیتا ایک نو کھبے پاسے رکھ دیتا ہے انہاں دا مقصد ایسی آن والے لوکی تے موجودہ لوکی جدو انہاں دا انجام دیکھن گے تے ایندہ کو بیت اللہ دی تقدس نو پامال کرن دی جرت دے جسارت نہیں کرے گا لیکن اللہ لیکن ہویا کی معاملہ ذرا توجہ فرما دے رہا ہے معاملہ اے بن گیا کہ آن والیاں نسلہ یعنی جدو بنو جرم قبیلے دی حکومت ختم ہو جاندی ہے انہاں تو بعد دور آ گیا بنو خزاں قبیلے دا بنو جرم قبیلہ انہاں تے بنو خزاں دومی قبیلے یمن چو آ کے مکے چا بعد ہوئے سن بنو جرم مکے دے اندر ہے بنو خدا اے مکے تو باہر آبادی ہے پاڑا تو باہر انہاں نے راتوں رات انہاں تے شب خون مارے راتوں رات حملہ کر دیتا ہے بنو جرم اپنے پیر نہ سنبھل سکے تے چھڑ کے تے دوڑ جاندے نے ہن انہاں دا قبضہ ہو گیا مکہ مکرمہ تے بنو خدا دا سردار عمر بن لوہیش عمر بن لوہیش اے مالدار بڑا ہے اے بنو خدا قبیلے دے لوکاں نے کہہ دیتا جی یہ کوئی عام ہستیاں نہیں ہے جنہاں نو اللہ پاک نے اپنے کر بیت اللہ دے پہرے دار بنا دیتا ہے اصحاب تے نائلہ ہے کون نے جنہاں تے اللہ دا غضب نازل ہویا ہے کون نے جنہاں تے اللہ دا غضب نازل ہویا لیکن نہ عقل دیاں انیاں نے انہاں نو اپنا معبود بنا لیا بڑی کرنی والیاں سرکاراں نے اے ہون بھی کئی جگہ دیکھو کوئی ہوندہ ہے پنڈی نو جائیے نا تے جیلم تو پہلا سرائے عالمگیر ہوندہ ہے سرائے عالمگیر تے جڑے پرانے وقت نو جنہاں نو پرانا وقت یاد ہے نا جدو سنگل سڑک تو ڈبل روڈ بن لگا سی جی ٹی روڈ ڈبل سجے پاسے ایک دربار بنیا سی سائیں چیکو شاہ سرکار شاید کہیں یاد ہوگا ہاں لکھیا سی بقادہ سائیں چیکو شاہ سرکار دا دربار وہ آ رہا سی سڑک دے ویچ یہ بنانا چاندے سن ہائی وے آلے مجاور آڑے آگے انہاں کیا ہے بابے دی تاریخ تے پڑھو ہے سائیں چیکو شاہ سرکار ہے کون نہ سڑک دے راہ چڑھ گیا ہے تاریخ پڑھی تے پتہ چلے آئے تے ہندو ہے ہندو دبے قبر وچ تے اتے چڑھاوے چاڑھنے نے مسلمان ہندو دبے قبر وچ تے اتے نظرانے دے رہے نے مسلمان ہندو دبے قبر وچ لنگر ہر جمعراتی پکان دے نے مسلمان ہندو دبے قبر وچ سجدے کرن دے نے مسلمان چلو او تے کئیاں پھل گئی ہونی گل حالاں تاریخ جڑی بھلن نہیں دیندی آتے علی اگلے دن دی گل ہے رائے ونڈ دا پھاٹک ہے نالے دے قبر سی ہر جمعراتی لنگر پکدا سی ایک دن ہندوستان چو آئے نے سکھ تے نال لے کے آگے پولیس انہاں قبر پوٹی دے ویچو سونے دیا دیگاں کڑ کے لے گئے مسلمان ہاتھی مالتے رہ گئے لے اسی آنے ہم ویچ کھورے کو بابا کرنی آلا تے ویچ سکھاں دا مال دبے ہے اے آلے
اللہ اور کئیاں قبراں دے وچ جانور دبے نے جانور انہاں دی پوجا کی ہے کھوتے شاہ گھوڑے شاہ کی ہے اللہ اکبر حضرات ان بات نہ توجہ فرما دے رہا دے یہ جہالتاں تے شرک جیڑا اینا گہرا تے شرک اس ویلے بھی لوکاں دا نہیں سی جنہ شرک گہرا ہن لوکاں دا ہو گیا ہے ان بات نہ توجہ فرما دے رہا دے بات تے غور کر دے رہا دے عرض کر دیتا ہے اللہ پاک دے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی آمد تو پہلا اے حالات بن گئے نے حالات ان حالات کی نظر غور کرنا کہ اصافتی نیلا جنہیں بوتنے جنہ تے اللہ دا غضب نازل ہوئے آئے انہاں لوکاں نے انہاں نو اپنا معبود بنا لے آئے اس حضرت صاحب بن نبی صاحب رضی اللہ نو کہن دینے میں دونوں پیالے پھڑے نے میں انہاں تے چڑھاوے دے واسطے پیا جانا ماں رستے دی اندر میرے دل اندر خیال آیا کیوں نہ وے دودھ پیلا مکھن کھانا تے جا کے گھر کمگا چڑھاوا چاڑھایا دل بڑا کرن دیا مکھن دے پیڑے نے دودھ دے پھر وچ خوف آوے دل چے جنہ بابیاں دا حصہ ہے جے میں کھا لیا کہ تے بابے میری لتاں ہی نہ توڑ دے حضرات ڈر در وے پیدا ہو گیا ڈر نو کیڑا ڈر کہندے نے اے ڈر نو کہندے نے ما فوق الاسباب ڈر ایک تحت الاسباب ڈر او دا مطلب اے کہ ایک بندے دے کول سبب تانوں ڈر تانوں سبب نقصان پہنچاندا بندہ تواڈے سامنے آ گیا بندہ بھی زندہ ہے ہاتھ اندر او دے گن نے ہاتھ اندر پسٹل ہے خنجر ہے تلوار ہے او تانوں کہندا کر دے جو کر ہے ہی میں تینوں مار دیاں گا انہیں ڈر فطری ہے میرے دل اندر بھی آ سکتا ہے تواڈے وچ بھی آ سکتا ہے ہر نیک بد دے دل میں ڈر آ سکتا ہے اور اے دا آنا کو گناہ نہیں اے آ جاندا ہے فطری ڈر ہے ایک ہووے اپنے ہاتھاں دینا تسی قبر دے اندر ایک بزرگ نو فو دفن کر کے آئے ہو او دے کول پسٹر نہیں او دے کول تلوار نہیں کچھ نہیں ہن آپ ہی پی ڈردی ہو جے بابے دے پرستے اگر بکرا لے کے نہ گئے تے بابے نے باقی بکریاں مار دینیاں نے حالانکہ تانوں پتہ او بابا ایک قبر دے اندر ہے دنیا دے حالات تو واقف نہیں نہ تہاڈی سندا نہ تانوں اپنی سناندا ہے انک لا تسمع الموتا سونے پیغمبر جی جڑے قبراں دے وچ چلے گئے جڑے مردے نے تسی انہاں نو اپنیاں گلاں نہیں سنا سکدے نہ تہاڈی سندا نہ تہاڈی سندا نہ تسی اودی سندے ہو کوئی بول چال نہیں کوئی آپس دے اندر لین دے نہیں او دے کول کوئی سبب نہیں تانوں نقصان پہنچاندا لیکن پھر بھی تسی اودا ڈر دل اندر رکھ دیو جے میں بابے دے میلے تے بکرا نہ کھڑیاں تے بابے بکریاں مار دینیاں نے آ ڈر جڑا اینو کہندے نے ما فوق الاسباب یعنی او دے کول کوئی سبب نہیں تانوں نقصان پہنچاندا تسی ڈردے ہو اے ڈر صرف اللہ دا رکھو اور اللہ تو علاوہ کسے ہور دا رکھو گے شرک اے ڈر صرف اللہ دا کیونکہ اللہ نو سبباں دی لوڑ نہیں اللہ تے سبب آپ خود پیدا کردا ہے اللہ مسبب الاسباب اللہ دا ڈر رکھو جے میں اللہ دی گل نہ منی تے نافرمانی کیتی تے میرے تے اللہ دا کتے کہر نہ آ جائے کہر کیویں آئے آسمان ٹوٹ پے گا زلزلہ آ جائے گا زمین پھٹ جائے گی نہیں وہ مالک ہے جیسی چاہے پکڑ کرے فرمایا قُلْ هُوَ الْقَادِرُ عَلَىٰ أَن يَبْعَثَ عَلَيْكُمْ کٹی کٹی آواز ہے یار کٹی کٹی تھوڑا ذرا آواز نو کھولو کھولن تو مراد ہے نہیں اڑی کٹی جے نو ذرا آزاد کرو
حضرات اللہ پاک دا قرآن بیان کر رہا ہے، فرمایا قُلْ هُوَ الْقَادِرُ عَلَىٰ أَن يَبْعَثَ عَلَيْكُمْ عَذَابًا مِّنْ فَوْقِكُمْ أَوْ مِنْ تَحْتِ أَرْجُلِكُمْ أَوْ يَلْبِسَكُمْ شِيَعًا وَيُذِيقَ بَعْضَكُمْ بَعْضَ بَعْضٍ۔ فرمایا اللہ اس بات تے قادر قدرت پوری رکھدا ہے، اللہ چاہے تے تواڈے اتوں عذاب نازل کر دے وے، اتوں آگ برسا دے وے، اتوں پتھر برسا دے وے، اتوں پانی برسا دے وے۔ اللہ اس بات تے قادر ہے، تواڈے پیراں دے تھلیوں زمین نو آکھے کہ پانی باہر کڈ دے، تانوں ڈوب کے مار دے وے۔ اللہ اس بات تے قادر ہے، زمین پھاڑ کے تانوں ویتن سا دے وے۔ اللہ اس بات تے قادر ہے، تانوں آپس اندر لڑا کے مروا دے وے۔ یعنی میں دسنا کی چاہنا، اے ڈر دل اندر رکھنے تے صرف کلے اللہ دا کہ بغیر اسباب تو بھی نقصان پہنچان والی ذات اکو ہے اللہ، اللہ تو علاوہ اور کوئی نہیں۔ ہاں سبب نال میں بار بار کہہ رہا ہوں، سبب نال نفع نقصان مخلوق بھی پہنچا سکتی، لیکن بغیر اسباب دے نفع نقصان صرف میرے اللہ دا اختیار ہے اور کسی دا نہیں۔ تے بغیر سبب دے مخلوق دے کولو نبی ولی بزرگ کسے کولو بھی نفع نقصان دے ایمان تے یقین نہ رکھنا۔ حضرات ذرا بات توجہ فرما دینا آجے میرے دوستاں کے ویرہ میں عرض کر دیتا کہ اللہ پاک دے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم قرآن پڑھ پڑھ کے تے لوکانو شرک دے اندھیریوں چوپے کر دینے۔ حضرت صاحب بن ابی صاحب رضی اللہ عنہ فرما دینے ان میں ڈر گیا تے میں چڑھاوا لے کے ٹر پینا ماں، میں صافتی نہیں لا دی اگے چڑھاوا رکھیا، میرے دیکھ دیاں دو کتے آئے نے، کتیاں نے چڑھاوا کھا لیا، مکھن کھا لیا تے دودھ پی لیا ہے تے چاندی وار انہاں دوہاں دے منہ تے بتلا چوکے پیشاب بھی کر گئے۔ میں پہلا جدو نہ کھا لیا نا مکھن تے دودھ پی لیا تے میں سوچا ہے میں ڈرن ڈے آسا لے کتے کھا گئے نے ککھری بگاڑیا نا کتیاں دا۔ ہون بھی کئی قبراں تے کتے تیل بھی چٹ جاندے نے، جاندی یا پیشاب بھی کر جاندے تے بندے قبراں والیاں تو ڈرن دے نے، کتے کھا پی جاندے سب کچھ، وہ ڈر دے ہی نہیں۔ اللہ اکبر۔ حضرات ان بات را توجہ فرما دینا آجے حضرت صاحب بن ابی صاحب رضی اللہ عنہ فرما دینے جس ویلے کتیاں نے پیشاب کیتا ہے میں نے بڑی نفرت ہوئی ہے، میں کئیاں نے اے بھی لکھی آئے جس ویلے صاحب نے کر جا کے دسیا تسنیت سے کی کر والے دے تو نفرت کر جان گئے، کر جا کے کہیں دینے ویکھو جی ان کتے آئے تے چڑھاوا کھا گئے، جاندی ور اونا دے منہ تے پیشاب کر گئے نے تے کہیں دینے صاحب پکی گا لے آپ ویکھیا ہی پیشاب کر دیا ہے، میں آپ ویکھیا واہ جی واہ کیا بات ہے، کرامت ہوئی نا بزرگان دی، کتے بھی منہ تو ہنڈے نے بزرگان انی جہاں شرک انج مات مارتا جے بندے جڑا شرک ہے نا، شرک انسان دی عقل تے پردے پا دینا، یہ کرامت ہے، یہ کرامت نجاست ہے، گندگی ہے، جڑے اپنے آپ نجاست تو نہیں بچا سکے تو انہوں پاک کے میں کرنا چاہیدہ تیسی یہ سوچ دے، لیکن شرک نے مت مار، شرک انسان دی عقل تے پردے پا دے۔ حضرات ان باترہ توجہ فرما دینا آلے حضرت صاحب بن ابی صاحب رضی اللہ تعالیٰ عنہ دے واقعے جو بڑے سبق مل جان دینے کہ اودوں دے لو کی بتان دی پوجا کریا کر دینے، آج دا مسلمان کلمہ پڑھنے والا بھی بتان دی پوجا کر دائے، حالانکہ میرے پیغمبر تشریف لے آئے، سونے پیغمبر نے تبلیغ کی تھی، قرآن پڑھ کے سنایا ہے، نبی پاک نے قرآن پاک پڑھ کے سنایا کہ لوگوں
جنہ لو جنہ ہستیاں دے تسی بت بنا دے ہو اے بھی تے آخر انسان نے توڑے جیسے انسان سن جنہ دے بت بنائے جاندے نے انہاں دے اندر جویں کہ صحیح بخاری میں حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ دی روایت ہے فرما دے نے اجڑے قوم نوح دے بت سن ولی سن اے جس ویلے فوت ہو گئے تے قوم نوح دے لوکاں نے انہاں ولیاں دی ود سوا یعوق نصر وغیرہ دی انہاں دیاں مورتیاں بنا کے انہاں دیاں قبراں تے رکھ دتیاں تاکہ انہاں نو ویکھاں گے تے اللہ یاد آوے گا ہولی ہولی انہاں دی پوجا شروع ہو جاندی ہے اسی طرح مشرکاں دی اندر جدوں بھی کوئی نیک بندہ فوت ہو جاندا انہاں دیاں مورتیاں بنا لیندے سن حضرت عیسیٰ دی مورتی بنائی گئی اجے بھی موجود نے کئیاں جگہ تے حضرت مریم صدیقہ دی مورتی بنائی گئی اسی طرح انہاں دیاں مورتیاں بناندے سن کافر جڑے مکہ والے تے دوسرے عام اے نہیں کہ پتھر پھڑیا خیالی تصویر بنا لی نہیں ایسا نہیں باقاعدہ ایک تصور ہوندا سی ذہن اندر ایک خاکہ ہوندا سی فلانا ساڈا بزرگ فوت ہویا ہے اودی مورتی بنانی ہے جدو مورتی اگے چک دے سن حقیقت اندر پتھر کے نہیں سن چک دے بلکہ اس نیک بندے اگے چک دے جنہی مورتی بنائی جائی سی قرآن پاک نے بیان کیتا سورہ اعراف اللہ پاک دا قرآن سنیا جے اللہ پاک نے قرآن پاک دی اندر بیان فرما دیتا ہے فرمایا لوگو جنہاں نو تسی اللہ تو علاوہ پکار دیو الذین تدعون من دون اللہ عباد امثالکم فادعوہم فلیستجیبوا لکم ان کنتم صادقین اللہ پاک ارشاد فرما دے نے اللہ تو علاوہ جنہاں نو تسی پکار دیو جنہاں تو مدد مانگ دیو جنہاں تو بیٹے مانگ دیو جنہاں تو عزت مانگ دیو فرمایا سنو اے کون نے ہم عباد امثالکم اے تواڈے جیسے بندے سن جنہاں دیاں مورتیاں بنا لیا گئیاں فرمایا انہاں دے اختیار کنے نے ذرا سن دے جایا دے فرمایا کل اتعبدون من دون اللہ اللہ پاک تو علاوہ جنہ دی پوجا کر دے ہو جنہ بتاں دے سامنے جا کے چک دے ہو تے سلامہ پیش کر دے ہو ما لا یملک لکم ذرا ولا نفعا اے تانو نفع نقصان دین دا کوئی اختیار نہیں رکھ دے ہن ذرا قرآن پاک دی الفاظ تے غور کرنا قرآن تے اللہ پاک فرماندے نے جنہ لوکاں دیاں تسیاں مورتیاں بنا لیاں نے ظاہرن تے تسی مورتی پوج دے ہو لیکن حقیقت دے اندر او ولیاں نو انہاں نیک بندیاں نو پوج دے سن پہ جڑے دنیا تو چلے گئے نے اللہ پاک فرماندے نے انہاں نو کوئی نفع نقصان دا اختیار نہ تو انہوں کو نفع دے سکتے نے نہ تو انہوں کو نقصان پہنچا سکتے انہوں کو اختیار ہی کوئی اختیار ہی نہیں اللہ اکبر اللہ پاک نے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے دو قرآن پڑھ کے سنایا نتیجہ کی نکلے آئے ایک ویلا آ جاندے کہ نبی پاک اسلام نے اللہ پاک نے سونے پیغمبر دے ہتھوں بیت اللہ نو مکہ مکرمہ نو فتح کروا دیتا ہے ہن میرے پیغمبر لگے نے بتاں دا خاتمہ کرنا وہی لوگی جڑے کہ بتاں دا دفاع کرنے والے وہی لوگی جڑے بتاں دے پیچھے جان دے والے وہی لوگی جڑے بتاں نو پوجن والے تے بتاں دی حفاظتاں کرن والے انہیں بت سن وڈے وڈے کئی بت بیت اللہ دے اندر رکھے سن تے مندر بھی بنائے سن مندراں دی اندر وڈے وڈے بت رکھے نے اور چھوٹیاں چھوٹیاں بتیاں اپنے گھراں وچ رکھیاں نے ایک ایک بابے دیاں کئی مورتیاں نبیاں دیاں مورتیاں نبیاں دے بت ولیاں دے بت نیکاں لوکاں دے بت
سرداراں دے بت بنا کے رکھے انہاں دی پوجا حقیقت اور ظاہر او جڑے لوگ سن پتھر دی پوجا نہیں سن کر دے ظاہرن جو پتھروں دی نہیں پتھراں دی اور طریقے نہ پوجا کر دے سن اوتھے جدی تصویر بنائی جاندی اس ہستی دی پوجا کر دے حضرات ان بات نہ توجہ فرما دے دایا جے اوہی جھگڑا ہنوی ہے ہنوی اوہی جھگڑا ہے ہنوی اوہی جھگڑا ہے آج ہندوؤں دا مذہبی تہوار کوئی دیکھو گے تے ہندو کی کردہ ہے اپنے مذہبی پیشواں دی مورتیوں نے مندر دے بے رکھی ہے وڈی چھوٹیاں چھوٹیاں کران دے اندر رکھیاں نے دکانہ تے رکھیاں نے تے جے حضرات ان کر دے کی نے صبح دے ٹائم ہندو اٹھیا یا سفر تے چلنا یا سفر تو آیا ہے ہاتھ جوڑ کے دے سر چکا کے اپنے مذہبی پیشوا دی مورتی اگے کھڑا ہر مسلمان نے فتویٰ لاتا مشرک کافر مورتی اگے سجدہ کر رہے مورتی اگے تعظیمی چک رہے مورتی اگے حضرات تو سوچنا مسلمان دیواری آئی مسلمان نہیں اپنے مرشد دا اپنے پیر دی تصویر جڑی ہے لے لئیے ایک گھٹے دی تصویر بنائی ہے اینو سینری اندر مڑا دیتا ہے مڑا کہتے اپنی دکان تے لا دیتی ہے اپنی دکان دی اندر لا دیتی ہے اپنے مکان دی اندر لا دیتی ہے اپنے بیڈ روم دی اندر لا دیتی ہے اپنے جناب گیسٹ روم تے لا دیتی ہے انہوں تھے لا کے اتے ہار بھی پا دیتے نے اور مسلمان بھی جنہوں ستا اٹھیا یا سفر تے چلنا یا سفر تو آیا ہاتھ جوڑے تے پیر صاحب دی مورتی اگے چک گیا پوچھن والا پوچھتا ایک ہی کر رہے ہیں جی میں سفر تے چلنا یا سفر تو آیا میں مرشد پاک نو سلام کر رہا اوے اللہ دے بندیاں سوچ نظرہ ہندو اپنے مذہبی پیشوا دی مورتی دے سامنے ہاتھ جوڑے تے سر چکائے تو کہیں نہ شرک کر رہے ہیں تمہیں اپنے پیر او بھی تیرا بھی مذہبی پیشوا ہے تو اپنے پیر دی مورتی دے سامنے ہاتھ جوڑے سر چکائے تو کہیں سلام ہے اور تیرے کہنا سلام نہیں بندی ہندو اپنے مذہبی پیشوا دی مورتی اگے ہاتھ جوڑے سر چکائے شرک کے تمہیں اپنے پیر دی مورتی دے سامنے ہاتھ جوڑے سر چکائے پاویں تو کلمہ پڑھنے مشرک شرک کر رہے پڑھو سورہ یوسف قرآن پاک نے نہیں کیا سونے ایک نہیں انہاں لوکاں دے بہت زیادہ ایک دو نہیں حضرات اللہ پاک دے قرآن ذرا توجہ نہ سماعت فرما دے دایا دے سورت یوسف ہے اور سورت یوسف دے آخر دے جا کے اللہ پاک ارشاد فرما دے نے قرآن پاک اندر اللہ پاک فرما دے نے سونے پیغمبر دی فرمایا وما اکثر الناس ہاں فرمایا اللہ پاک دا قرآن کہہ دے رب العالمین دے قرآن نے بیان کر دیتا ہے فرمایا سونے پیغمبر دی وما ما يؤمن أكثرهم بالله إلا وهم مشركون سونے پیغمبر دی انہاں لوکاں دی اکثریت ایمان بھی لیوندی ہے تے شرک بھی کر دی ہے اکثر مسلمان کلمہ بھی پڑھ دے نے شرک بھی کر دے نے قرآن کہہ رہا قرآن لوگاں نو بڑا وڈا بھلیکھا تے دھوکھا دے دیتا جاندا ہے دیکھو جی اللہ پاک دے سونے پیغمبر نے فرمایا سی آپ نے فرمایا سی کہ مینوں اپنی امت دے اندر شرک دا ڈر نہیں حالانکہ نبی پاک نے اوتھے امت دا لفظ نہیں بولیا اے بیان کرن والے بددیانتی تو کم لیندے نے علمی خیانت پہ کر دے نے اوتھے لفظ صحیح بخاری دے اے نے میرے پیغمبر نے صحابہ نو مخاطب کر کے فرمایا سی اے میرے صحابہ مینوں تواڈے اندر ہن شرک دا ڈر نہیں تسی تربیت یافتہ ہو تانوں توحید دی سمجھ آ
تواڈے تو ہن میرے ڈر نہیں تسی شرک کرو گے، مینوں یہ ڈر ہے تسی دنیا دے اندر کتے دنیا دے فتنے اندر مبتلا نہ ہو جاؤ۔ یعنی اللہ پاک دے سونے پیغمبر نے بال پوری امت دے واسطے نہیں کی بلکہ صحابہ دے واسطے کہی ہے۔ ایتھے آ کے امت دے لفظ بول کے لوکاں نوں دھوکھا دے دیتا جاندا ہے۔ دیکھو جی امت دی اندر شرک آ ہی نہیں سکتا، حالانکہ سی بخاری وچ آندا ہے سونے پیغمبر فرماندے نے قیامت تو پہلے ایک وقت آئے گا کہ بنو تے قبیلے دیاں عورتاں ذوالخلصہ بت دے کول آ کے اپنے چتر رگڑن گیاں برکت واسطے۔ شرک ابو داؤد دے وچ آندا ہے میرے پیغمبر فرماندے نے قیامت اونی دیر آئے گی نہیں کہ جنی دیر میری امت دے وچوں ایک گروہ بت پرستاں نال مل کے تے بت پرستی نہیں کرنگے، باقاعدہ بتاں دے لفظ بت پرستی کرنگے، شرک کرنگے۔ میرے پیارے ہو دھوکے چ نہ آنا، کلمہ پڑھ کے بھی اگر کوئی شرک کر دیتے مشرک۔ نبی رحمت علیہ السلام یہ ہوئی تے دسن آئے شرک نہیں کرنا۔ حضرات بات نہ توجہ فرماندے جایا جے بات توجہ اللہ پاک دی سونے پیغمبر نے بتاں تو لوکاں نوں کیویں ہٹایا ہے۔ میرے پیغمبر دے ہتھوں اللہ پاک نے بیت اللہ مکہ مکرمہ فتح کروا دیتا ہے۔ سونے پیغمبر نے بیت اللہ دی چابی منگوائی ہے۔ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے بیت اللہ دی چابی منگوا کے تے دروازہ کھولے آئے، دیکھیا کہ اندر بڑے بت پے ہوئے نے۔ میرے پیغمبر فرماندے نے میں اونی دیر اندر داخل نہیں ہونا جب تک بیت اللہ نو بتاں تو صاف نہ کر دیتا جائے گا۔ آخر کر صحابہ اکرام اندر جاندے نے تے بیت اللہ دے وچوں بتاں نو کڑ کے تے باہر سٹ دیندے نے۔ جدوں بتاں نو باہر کڑ کے سٹیا پھر میرے پیغمبر اندر جاندے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم بیت اللہ دے اندر اودوں داخل ہوئے جدوں سارے بتانو بیت اللہ دے وچوں کڈ کے تے بیت اللہ صاف کر دیتا گیا۔ ایک روایت بڑی بیان کیتی جاندی فتح مکہ دے موقع تے نبی پاک علیہ السلام بیت اللہ وے داخل بت بڑے نے آپ لا لگے ہاتھ نہ پہنچیا۔ حضرت علی نو کندیاں تے بٹھایا، حضرت علی کندیاں تے چڑھ کے بت لا رہے۔ صحیح بخاری تے کہندی ہے نبی پاک انہی دیر اندر داخل ہوئے ہی نہیں جب تک بتاں نو صاف نہیں کر دیتا گیا۔ ہن کیڑا باقی بت رہ گیا جڑا حضرت علی لا رہے۔ فتح مکہ دے موقع دی گل ہے۔ اللہ اکبر، اندروں صحابہ نے لاتے بت۔ صحیح بخاری وچ آندا ہے ہن بیت اللہ دی باہر بھی چھوٹے چھوٹے بت لوکاں نے بیت اللہ دی دیوار دے نال لٹکائے ہوئے نے۔ 360 بت نے۔ میرے پیغمبر نے ہاتھ اندر چھڑی پھڑ لئی ہے۔ سونے پیغمبر چھڑی اس طرح بت نو لاندے نے تے نال پڑھدے نے جا الحق وزهق الباطل ان الباطل کان زہوقا۔ میرے پیغمبر قرآن دی ایت پڑھ دے نے تے جڑے جڑے بت نو چھڑی لاندے جاندے نے ایت پڑھ دے جاندے نے بت ٹوٹ کے تھلے گردے جاندے نے۔ بیت اللہ نو اندروں باہروں بتاں تو صاف کر دیتا۔ پھر میرے نبی نے صحیح بخاری چاندہ ہے پھر اللہ پاک دے سونے پیغمبر نے اعلان کر دیتا ہے۔ سونے پیغمبر فرماندے نے سنو اگر کسے دے کر دے اندر کو بوتے تے انہوں باہر کر دیتا جائے۔ میرے پیغمبر نے اعلان کروا دیتا ہے، فرمایا اعلان کرنے والا اعلان کردہ من کان یؤمن باللہ والیوم الاخر فلا یدع فی بیتہ صنما الا کا سارا۔ میرے پیغمبر نے اعلان کروا دیتا گلیاں دے اندر محلیاں دے اندر، فرمایا لوگوں جنہاں دے گھر کو بت پیا اپنی ہتھی توڑ دیو، بہتر ہے توڑ دیو۔ سارے بتاں نو توڑ دیتا گیا۔ اج کون توڑن ڈے نے؟ انقلاب آیا، انقلاب، حالت بدلی۔
حالت نہیں بدلی انقلاب نہ آ گیا ہے میرے پیغمبر نے اعلان کر دیتا لوکاں نے بتاں نو توڑ دیتا ہے حضرات اور بتاں دی گل ہو رہی ہے بت ہے کی ہے حضرات قرآن پاک نے جڑے لفظ بتاں تے استعمال کیتے نے ایک لفظ وثن ایک لفظ صنم ایک لفظ تمثیل مورتی وثن بھی بوتے جدی پوجا کیتی جاندی اللہ تو علاوہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اللہ کے دعا کر دیتی ہے اللہم لا تجعل قبری وثنا یعبدو اللہ میری قبر نو ایسی پوجا گانا بنائی کہ لوگیوں دی پوجا کرن ایسا وثن نہ بنائی جدی لوگی پوجا کرن وثن ہر او چیز ہے جدی اللہ تو علاوہ پوجا کیتی جائے جنہوں متبرک جانے آ جائے رزق وداندا ہے کٹاندا ہے جی میں کئی لوگاں دا عقیق پتھر دے بارے عقیدہ ہے عقیق دیکھو جی عقیق پتھر دا نگینہ میری انگوٹھی دے اندر ہے عقیق پتھر دا نگینہ میرے لاکڑ دے اندر ہے جی دے کل عقیق پتھر ہوئے ہو دے کو رزق نہیں مقدہ لوکاں مسلمانہ دا عقیدہ ہے حالانکہ اللہ پاک دے قرآن نے بیان کر دیتا ہے اللہ یبسط الرزق لمن یشاء من عبادہ ویقدر فرمایا اللہ پاک دے اختیار دے اندر ہے اللہ اپنے بندیاں دے وچوں جدا چاہندا رزق کٹا دیندا جدا چاہندا ودا دیندا ہن بول کے دسیا جی اپنا کیدا بنایا جے رزق نو ودان تے کٹان دا اختیار کیدا ہے آواز نہیں آئی اللہ دا پھر کہو اللہ دا کسے دے کہن تے عقیق پتھر دے بارے نہ ٹر پیا جے تسی کہ میں بھی انگوٹھی چ نگینہ لوالا چلو گل مولوی بھی ٹھیک کہندا پر چلو ابھی تجربہ کر کے ویکھ لینے ہاں اور توحید تے تجربے لگا کر بالکل وسائی نہیں کھانا حضرات اور باترہ توجہ فرما دینا آجے ایتے پتھر عقیق ہے میں ایک توانو پتھر دی گن سناما جڑا جنت دے ویچوں آیا ہے جدا نا پہلا حضرت ابی اسی پھر بعد اندر او دا نام حضرت اسود ہے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ حضرت اسود دے سامنے آئے نے تے آگے کی کہندے نے فرما دے نے اعلم انکا حجر لا تضر ولا تنفعو اے حجر اسود سن لے میرا قیدہ کیے اے حجر اسود سن لے میرا قیدہ ہے تو ایک پتھر ہے تو ایک پتھر ہے نہ تو کسی نفع دے سکنا نہ نقصان دے سکنا نہ کسی نو فائدہ پہنچا سکنا نہ نقصان دے سکنا میں تیرے چمن لگا اس واسطے نہیں چمن لگا تو میرا رزق ودائے گا یا اس ڈر تو نہیں چمن لگا اگر تینوں نہ چمیا تے رزق کٹائے گا نہیں پاہمیں تو جنت بھی چوں آیا تو پتھر ہے لا تضر ولا تنفعو نہ تو نفع دے سکنا نہ نقصان دے سکنا میں تے تنو اس واسطے چمن لگا تینو آمنہ دے لال نے چومے میں تے تنو اس واسطے چومے کہ سونے دی سنت چومے نال عقیدہ واضح کر دیتا حجر اسود کنی شان والا جنت دا پتھر جنت دا پتھر حضرات او بیٹا او بچیا کی مسئلہ یار کدے دا نہ شور پائے وہ سیانا چپ کرا دیو ذرا حضرات ذرا ہن بات توجہ فرما دے رہا جے بات غور کر دے رہا جے میرے دوستاں تے ویراں میں عرض کر رہا بات را توجہ فرما دے رہا جے پتھر پاویں حجر اسود ہوے پاویں عقیق پتھر ہوے حضرات عقیدہ بنا لو کوئی رزق دے ودان کٹان دا اختیار رکھدا ودان کٹان دا اختیار میرے اللہ دا جیڑا کبھی فلانا پتھر جیڑا رزق ودان دیتا ہے کٹا دے ہم دے یا فلان چیز رزق ودان دی ہے کٹان دی ہے سمجھ لو اس بندے نو اللہ دے صفت اندر برابر کیتا ہے انہیں اللہ دا اختیار چھین کے نو دیتا ہے شرک کیتا ہے اسے واسطے شرک نو ظلم کیا گیا سب تو وڈا
مشرک اللہ دا اختیار چھین کے تے مخلوق نو دیندا ہے حضرات اور بات را توجہ فرما دینا آج بات کر رہے ہیں بھتان دی اللہ پاک دے سونے پیغمبر کے دینے اللہم لا تجعل قبری وثنا یعبدو اے اللہ میری قبر نو ایسا وثن نہ بناوی کہ لوگ کیا کہ اے دی عبادت کرا میرے پیغمبر دعا پہ کر دینے اللہ کوئی بندہ میری قبر تے آ کے سر چکاوے آواز نہیں آئی نا نبی پاک دعا کر رہے تے جدو آپ زندہ سن حیات سن قبر میں دفن نہیں ہوئے اس ویلے حضرت قیس بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم بھی خدمت دے ویچ آئے حضرتی میں ہیرا شہر چو ہو کے آیا ہیرا شہر چو ہو کے آیا ماں جڑا کہ کسرا دا دارالخلاف آئے حضرتی میں ویچ کے آیا کہ اتھوں دے لوگیاں اپنے بادشاہ مانو سجدہ پہ کر دینے حضرات اور سجدہ کی میں پہ کر دینے اوتے مجوسی لوگی سان آجڑا سجدہ سی کرنے سبحان ربی العالی ہونانو تسبیحاں تے آندیاں ہی نیسان اوتے مجوسی تے فارسی سن عربی نیسان تسبیحاں نیسان پڑھ دے حضرات تو سجدہ کی میں کر دے سان آج بھی تساں ویکھیا ہوئے گا ٹی وی دے اندر کئی پروگرام آندے نے نیٹ تے بڑے پروگرام پڑھے پینے کئیاں لوگاں نے حضرت یوسف دی جنہ فلم بنا دیتی ہے حالانکہ بہت زیادہ دے اندر جھوٹ شامل کیتا ہے کئیاں لوگاں فلم ویکھی ہونی ہے کہ جدوں اے دس بادشاہ آن لگ گئے او دے رستے تے سجے دے کھبے او دے ملازم دربان کھڑے کر دیتے گئے نے جو ہی بادشاہ آیا تے دربان چک کئیاں نے دیکھیا آجڑے چکے نے نا تزیمی چکن دا نام تزیمی سجدہ ہے پہلے یہاں امتاں دے سجدہ جائز تزیمی پہلیاں امتاں دے اندر بشر نو سجدہ کرنا جائز حضرت یوسف علیہ السلام دے کول جس ویلے انہاں دے والدین تے انہاں دے بھائی چلے جاندے نے فلما دخلوا علی یوسف آوا الیہ ابویہ وقال ادخلوا مصر ان شاء اللہ آمنین حضرت یوسف نے نانو کہہ دیتا کہ آجو شہر بیچ آجو تانو ایتھے امن ہی ملے گا کسی قسم دا خوف نہیں میرے کول آجو ورفع ابویہ علی العرش وخروا لہ سجدا اللہ پاک دا قرآن بیان کر رہا ہے فرمایا ورفع ابویہ علی العرش وخروا لہ سجدا اللہ پاک دے پیارے حضرت یوسف پیغمبر دے سامنے انہاں دے بھرا بھی سجدے پہ جاندے نے والدین بھی سجدے پہ جاندے نے تے وقال یا ابتی ھذا تاویل رؤیا من قبل قد جعل ربی حقا حضرت یوسف اپنے ابو نو کہندے نے ابو جی او میرا خواب اللہ نے آج سچ کر دیتا جے جڑا بچپن میں آیا سی میں نو 11 ستارے سورت چند سجدہ کر دے میرے 11 بھرا تے سورج چند میرے ماں باپ سجدہ کر دے حضرات دسنا کی جاناما کہ پہلیاں امتاں دے اندر بشر نو بشر دا تعظیمی سجدہ کرنا جائے دے لیکن نبی پاک دی امت دی واری آئی اس امت دی واری آئی صحابی کہندہ سونے پیغمبر جی بادشاہ جھوٹا نو جھوٹے کافر پہ سجدہ کر دے رہے حضرت جی کیوں نہ ہوئے کہ تو نو سجدہ کیتا جائے تسی اللہ پاک دے سچے نبی ہو میرے پیغمبر فرما دینے اگر بشر نو بشر دا سجدہ جائز ہوندا
میں عورت نو آرڈر دیندا اپنے شوہر نو سجدہ کرے. ہن میرے پیغمبر دے فرمان دے وچوں ذرا غور کریا جے ثابت ہو گیا کہ بشر نو بشر دا سجدہ جائز نہیں. میرے پیغمبر انسان نے بشر نے میرے پیغمبر نے سارے صحابہ نو منع کر دیتا مینوں زندہ نو بھی سجدہ نہیں کرنا. ہن غور کریا جے جدوں پیغمبر نو زندہ نو کہ متی دا سجدہ جائز نہیں, تعظیمی انہاں کے چکنا جائز نہیں, انہاں دے چوکے گوڑیاں تک جانا جائز نہیں, چوکے پیری پینا جائز نہیں. جدو پیغمبر نو امتی دا بشر دا تعظیمی سجدہ جائز نہیں, کسے پیر نو بھی مرید دا سجدہ جائز. نعرہ تکبیر اللہ, نعرہ تکبیر اللہ, شان رب العالمین زندہ باد, شان مصطفیٰ زندہ باد, شان صحابہ زندہ باد, مسلک اہل حدیث زندہ باد. حضرات ان بات نہ توجہ فرما دینا آجے. اللہ پاک دی سونے پیغمبر نے ایک اگو سوال آپ ہی کر دیتا ہے. آپ فرما دینے لو مررتا بے قبری اتا سے جو دو, اے میرے صحابی اگر تو میری قبر تے آئے, اگر میں فوت ہو جاؤں میری تو قبر تے آئے, اتس جو دو کیا تو سجدہ کرے گا؟ صحابی کہندہ لا سونے پیغمبر دی میں قدن سجدہ نہیں کرانگا. میرے پیغمبر پھر تاکیدن فرما دیں دینے فلا تفعلو, فرمایا خبردار بالکل میں سجدہ نہیں کرنا. اور میرے پیغمبر نے واضح کر دیتا ہے مینوں زندہ نو بھی سجدہ جائز نہیں, مینوں فوت شدہ نو میری قبر تے بھی سجدہ جائز نہیں. حضرات آپ ہی سوچ لو میرے مسلمان پراؤ, جدوں پیغمبر دی قبر تے متھا ٹیکنا جائز نہیں, پیغمبر دی قبر تے سجدہ کرنا جائز نہیں. آج تسی اپنے پیراں تے بزرگاں تے ولیاں دیاں قبراں تے جاندے ہو, قبر 2-2.5-3 فٹ اونچی ہے, اوتھے جا کے قبر دے نام متھا لا کے تے انہاں نو پکار دے ہو, قبر تے تعظیمی چک دے ہو, قبر تے سجدے کر دے ہو, زندہ پیر دے پیراں تے ڈگ کے سجدے کر دے ہو, چک کے او دے پیراں نو او دے گوڑیاں نو ہتھ لاندے ہو. جدوں اے تعظیمی سجدہ میرے پیغمبر نو جائز نہیں, تے اگر تسی اپنے پیراں نو اپنے مولویاں نو زندہ نو سجدہ کرو گے, انہاں دی قبر تے سجدہ کرو گے, پاویں تسی کلمہ پڑھو شرک کے شرک کے شرک کے. قرآن نے کہہ دیتا ہے سورہ یوسف دی آیت پڑھی, کئی کلمہ پڑھ کے بھی شرک کرنے گے بہتے, وما اکثرہم بہتے, اللہ اکبر بہتے شرک کرنے گے کلمہ پڑھ کے بہتے. حضرات ان بات توجہ فرمان دے رہا ہے. صحابہ دی باری آئی ہے, اللہ پاک دے سونے پیغمبر دے کل سوال کر دینے. صحابہ سنن ترمذی میں چاندہ ہے سونے پیغمبر دی آیا نخانی بعضنا لبعض. حضرت جی اسی پاڑے صحابہ جدوں آپس اندر ملاقات کرنے کیا تعظیمی طور تے چک جائیے, کیا تعظیمی ایک دوجہ کے چک جائیے؟ فرمایا اللہ نہیں چکنا. صحابی دے کے بھی سلام ملاقات دے وقت چکنا. کیڑا پیر ہے جڑا صحابی تو اچھے درجے آلہ ہے. حضرات اور بات نہ توجہ فرما دے رہا آجے توجہ اہل حدیث دیاں میں انتا رنگ لے آ رہی آنے. اور کئی پیر بھی کہن لگ پے نے لوگوں ساڑے گے چکیاں جے نہ احرام ہے, لوگوں ساڑے گے چکیاں جے نہ شریعت احرام ہے. انشاءاللہ ایک وقت آئے گا سارے منن گے کہ اللہ پاک تو علاوہ کسے کے نہیں چکنا تعظیمی, حقیقی نہیں چکنا تعظیمی نہیں چکنا. کیوں؟ التحیات للہ والصلوات والطیبات. فرمایا زبانی باتاں بدنی باتاں
مالی عبادت ساریاں للہ اللہ واسطے اللہ پاک دے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے دعا کر دیتی ہے اور امت کو ایک اور گل بھی نال سمجھا دیتی ہے فرمایا لا تجعلوا قبری عیدا میرے پیغمبر ارشاد فرماندے نے لوگو سن لو فرمایا جتھے جتھے ہاں وہ درود پڑھو درود پاک دے بہانے میری قبر تے کٹھ نہ کریا جے تسی جتھے بھی درود پڑھو گے میرے تک فرشتیاں دے ذریعے پہنچا دیتا جائے گا لیکن فرمایا میری قبر تے کٹھ نہ کریا جے میرے پیغمبر نے اپنے قبر تے کٹھ کرن تو منع کر دیتا ہے حضرات پنجابی اندر لفظ میلہ میلے دا کی معنی ہے کٹھ اور میلہ کتھے لگدا ہے بابیاں دیاں قبراں تے اب پیڑیشا دا میلہ ہے اب بارشاہ دا میلہ ہے اب فلانی سرکار دا میلہ ہے قبراں تے کٹ ہو رہا کہ نہیں او پتر او کاندنا ٹوہاں لان والے ہو او تسی اپنیاں گلاں کرن رہے ہو کی سب سمجھن رہے ہو کمال گل ہے عقیدہ توحید بیان ہو دھیان میرے وال کر اپنی ہن گلاں نہ ایک دوجے اشارے نہ کریا جے میرے وال دھیان کرنا ہے میں تانوں قرآن سنا رہا میں تانوں حدیث سمجھا رہا تھوڑا وقت ضائع نہیں کر رہا حضرات ان باترہ توجہ فرمان دے آجے عرض کر دیتا کہ یار قبران تے میلے لائے جاندے نے قبران تے میلے دا مانا بھی کٹھے پھر نام بدل دیتا جاندہ لو جی اسی میلہ نہیں لاندے اسی تے قرص لانے قرص اندر دیکھو جی کیڑا کم برا ہوندہ ہے پہلے نمبر تے قرص دے اندر تلاوتاں کیتیاں جاندیاں نے پھر ناتاں پڑیاں جاندیاں نے دیکھو جی پھر محفل سما ہوندی ہے قوالی ہوندی ہے دیکھو جی کیڑا برا کام ہے حضرات ان پاک تیرا توجہ فرما دے جایا جے میں کہنا جدو نبی پاک نے فرما دیتا ہے میری قبر تے کٹھ نہیں کرنا عید دا مانا کٹھ ہے جدو تو نبی پاک نے فرما دیتا ہے کٹھ نہیں کرنا قبر تے اگر تو کسے بابے دی قبر تے کٹھ کر کے تلاوتاں کرا نعتاں پڑھا قوالیاں کر نبی پاک دی نافرمانی کر رہا ہے قرآن اتھے پڑھ جتھے پڑھن دی جگہ ہے آپ نے فرمایا سی نا مسجد ہے اے پیشاب پخانے دی جگہ نہیں انما ہی لذکر اللہ و تلاوت القرآن مسجد ہے گھر ہے دکان ہے پڑھ قرآن تینو قرآن دا بہانہ لا کے مسلماناں نو بلیک میل کر رہے ہیں قرآن دے نام تے دھوکا دے رہے ہیں جی اسی ہوتے قرآن ہی پڑھنے ہیں گل بات دی ہوئے گی پہلی گل کٹھی غلط ہے ورس دے نام تے کر میلے دے نام تے کر قبر تے کٹ شریعت میں جائز نہیں ہاں کٹ کر نماز جنازہ پڑھے ہیں قبر تے کٹ کٹ سارے کٹھے ہو قبر تے دفناؤ قبر مردے دعا کرو بعد میں چلے گئے دعا کرو حضرات اور باترات دعا انہاں واسطے کرنی ہے انہاں تو نہیں کروانا میرے پیغمبر جس ویلے قبرستان جاندے نے السلام علیکم اہل الدیار من المؤمنین والمسلمین انشاء اللہ بکم للاحقون نسأل اللہ لنا ولکم العافیہ نبی پاک جدو قبرستان جان دیتا دعا پڑھ دے السلام علیکم یا اہل القبور علی روایت صحیح نہیں وہ ضعیف ہے وہ نہیں صحیح آوے صحیح میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دعا کر دے اے قبراں والیو کراں والیو تواڈے تے اللہ پاک دیاں سلامتیاں ہون قبراں والیو کراں والیو تواڈے تے اللہ پاک دیاں سلامتیاں ہون اسی بھی تواڈے کول انشاءاللہ آن والے ہاں اسی تواڈے کول آواز نہیں آئی اسی تواڈے کول انشاءاللہ بکم للاحقون اسی تواڈے کول آن والے ہاں ایتھے الٹے ایتھے اندر بابا جی تسی ساڈے حجرے وچ آن والے
میلہ ہونا ہے بزرگاں نے اتھے ہی آ جانا ہے وہ یا چیخاں کیوں بالی دے ہوکے جمع کیتے نے وہ بابے رہی آکے قبر چو تھے آکے ہوکا چھک دے نے چنگے تیانے لایا جے بابیاں اللہ اکبر حضرات جڑا قبر میں ٹر گیا انہیں نہیں آنا جڑا موت دے دروازے چوں گزر کے اگے چلا گیا ہے انہیں نہیں آنا اساں جانا انشاءاللہ بکم للاحقون اسی تواڈے کول آن والے ہاں نسأل اللہ لنا ولکم العافیہ اسی اپنے اللہ تو اسی سوال کرن رہے ہیں اسی اپنے واسطے بھی دعا کرن رہے ہیں تواڈے واسطے بھی کرن رہے ہیں اللہ عافیت نصیب کرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے تعلیم جو دیتی ہے او دے مطابق اپنے عقیدے بناؤ حضرات اور بات میں عرض کر رہے آماں کوئی زندہ ہوئے یا فوت ہوئے انہوں تعظیمی سجدہ یا حقیقی سجدہ جائز نہیں تعظیمی سجدہ ہوئے یا حقیقی ہوئے التحیات للہ والصلوات والطیبات ہر قسم دیا بات ہیں تے اللہ دے واسطے نے اور میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے سارے بت تڑوا دیتے نے حتیٰ کہ میرے پیغمبر نے فرمایا جنہ دیا گھراں دی اندر بت نے انہاں بتاں نوں وی توڑ دیتا جائے میرے پیغمبر نے ایک وقت آیا تے جڑے مکہ مکرمہ دے عرب دے مشہور بت سن جڑے لات عزا منات وغیرہ انہاں نوں وی تڑوا دیتا ہے حضرات تو لوگ ایڈے ظالم سن ایڈے ظالم انہوں نے اللہ دیاں بیویاں بنا دیا اللہ دیاں بیٹیاں شو کر دیتیاں اور مثلا لفظ اللہ الہ اللہ ایدے گر تائے تنیش لاکن الہ نو لات بناتا اللہ دی الہ دی مونس منات بناتا منان اللہ دا صفاتی نام ہے ایدے کے تائے تنیس لا کے اللہ دی مونس بنا دیتا عزا العزیز اللہ دا صفاتی نام ہے او دے ہوگے یا لا کے نا مونس دی عزا اللہ دی مونس بناتا ایڈے ظالم لوگی سان اس طرح اللہ پاک دی توہین کریا کر دے سان حضرات او بڑے ہی بے ایمان سن بڑے ہی مشرک سن لیکن جس ویلے اللہ پاک نے سونے پیغمبر نے بتاں نوں تڑوا دیتا انہاں کلمہ پڑھ لے آئے کلمہ پڑھن تو بعد کسے نے کوئی بت اپنے گھر یا باہر رہن دیتا پہلا جو بھی انہاں ظلم کیتا ہے جدوں اسلام دے اندر داخل ہو گئے نے اسلام میں داخل ہوئے نے پہلا تے بڑے ظلم کیتے نے شرک کیتے نے جدوں اسلام دے اندر داخل ہوئے نے اسلام دے اندر داخل ہو کے انہاں لوکاں نے پھر بت پرستی نہیں جے کیتی حضرات بتاں نوں ہتھاں نال توڑ دیتا ہے لیکن ہن دے کئی کلمہ گو انہاں تو بھی بڑے ظالم تے گندی عقل دے مالک اونا تے مورتیاں بنا کے پوجیاں ایتھے مسلمان انسانی شرم کان پوجن دے شرم دا مقام شرم دا اللہ اکبر اینا شرم اینی بے شرمی پتہ یہ تو انہوں اکی ابن شاہ دربار جڑا ہے کمالیے دیکھو نیٹ اتے لکھیا جے ابن شاہ دربار ابن شاہ دربار نا وہ دا مائک کھول کے نا یوٹیوب دا تے اتے ذرا یا گوگل دا تے بول کے کیا جے ابن شاہ دربار ذرا چیک کرے جے کئی ویڈیو توڑے سامنے ہوں مرد دی شرمگاہ پہلو نہ چاندی دی بنوائی سی عورتاں جاندیاں جنہ وال اولاد نہیں ہوندی نظرانہ دے ہوندیاں مجاور نو مرد دی شرمگاہ او پکڑ دیاں اپنے پیڑ تے پھیر دیاں تاکہ اولاد ہو پھر وہ چاندی دا چوری ہو گیا ہن لکڑ دے بنوا کے رکھے کئی وہ کرائے تے رینٹ تے لے جاندے نے اپنے گھراں
اور دسو لوگ اس تو بڑی شرم دی گل اور کیڑی کلمہ کو اور پوجا ہے یہ نا کہ اللہ دا اختیار انہوں دیتا ہے اولادہ دین دا اختیار کدے کو لے حضرات اور باتنا توجہ فرما دینا آجے عزت ذلت دینا میرے اللہ دا اختیار ہے کئی عزت دے واسطے پجے پھر دینے عزت دے واسطے بڑے بڑے پڑھے لکھے بھی پجے پھر دینے کئی عزت دے واسطے پجے پھر دینے کئی بادشاہی دے واسطے پجے پھر دینے کئی اولاد دے واسطے پجے پھر دینے تے چاندے کتھے نے دا توجہ فرما دینا آجے حالانکہ عزت ذلت اللہ پاک دے اختیار دے اندر رب العالمین نے بیان کر دیتا ہے فرمایا قُلِ اللَّهُمَّ مَالِكَ الْمُلْكِ تُؤْتِي الْمُلْكَ مَنْ تَشَاءُ وَتَنزِعُ الْمُلْكَ مِمَّنْ تَشَاءُ وَتُعِزُّ مَنْ تَشَاءُ وَتُذِلُّ مَنْ تَشَاءُ بِيَدِكَ الْخَيْرُ إِنَّكَ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرٌ سونے پیغمبر دی تسی کہہ دیو بادشاہ میں دے بادشاہ جنہوں چاہنے بادشاہ دینا ہے جدے تو چاہنا چھیننا ہے جنہوں چاہنا عزت دینا جدے تو چاہنا چھیننا ہے عزت ذلت قبضے اس دے ہے سلطان الہی اس دی ذات مقدس اندر صدا بے پرواہی تے ہے وہ اپنی مرضی والا جو چاہے سو کردہ ایک یک اللہ باج شریکوں ہے الہ امردہ کون کوئی جو اس دے اگے اپنا فخر جتاوے او پٹ سٹے اسمان زمین تے آدم کون بچارے تے بادشاہانو تختوں سٹے پل وچ کرے ویرانا عاجزیت فقیران تائیں دیوے تخت شہانہ او لوگو اللہ تو ڈر جو انہاں درباراں تے فوج شدہ لوگوں دے کو جا کے عزت نہ منگو دولتہ نہ منگو بادشاہی نہ منگو اولاد نہ منگو وہ دے تو منگو جد اختیار دے اندر فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناثا ویجعل من یشاء عقیما رب العالمین فرما دے نسمانہ زمینہ دے سارے اختیار اللہ دے کلنے اللہ جنہوں چاندہ بیٹیاں دے جنہوں چاندہ بیٹے عطا کر دیندہ ہے جنہوں چاندہ بیٹیاں تے بیٹے دونوں دے دیندہ ہے جنہوں چاندہ ہے نہ بیٹیاں نہ بیٹے کچھ بھی نہیں دیندہ اللہ دا کوئی بگاڑ سکیا اختیار میرے رب دے نے تو جا کے قبرہ تو مانگدا پھرنا ہے فوشدہ انکا لا تسمع الموتا میرے نبی جڑا فوت ہو گیا ہے وہ تواڈی بھی نہیں سن سکتا ہاں اللہ سنانتے آوے تے چٹ دا چٹ اللہ نے سنا لی سی بدر دے مردیاں اتھے بھی الان دے لفظ نے ہمیشہ دے نہیں چٹ دا چٹ کڑی دی کڑی اس واسطے میرے بھائیو قبر دے اندر پاویں کو اللہ دا نبی پاویں ولی پاویں بزرگ پاویں صحابی جڑا چلا گیا اللہ دا فیصلہ دنیا والیاں دی نہ سندا ہے نہ انہاں دے نفع دا مالک نہ نقصان دا مالک انہاں تے قرآن نے کہا نہ تے اے بھی نہیں خبر سا قیامت اٹھے اسا اٹھنا کیڑے دے
اسا اٹھنا کدوں انہاں تے اے بھی نہیں خبر میرے اللہ نو خبر ہے اللہ تے یقین رکھو اللہ تے ایمان رکھو اللہ تے عقیدہ رکھو بھائیو اللہ تو علاوہ جدے تو منگیا جائے جدے تو نفع نقصان دا اختیار جنو دیتا جائے او بوتے وسنے سنمے تمثیل بوتے پاہمیں وہ کسے بزرگ دا ہے پاہمیں عام ہے بت پرستی تو بچو کلمہ پڑھ کے بت پرستی ہو رہی ہے بت پرستی تو بچو نجات دے اندر ہے اللہ میرا توڑا امام خاتمہ تے زندہ رہنا اللہ عقیدہ توحید تے رکھے ایمان دی دولت نہ اللہ مالا مال فرمائے مولانا عبدالوارث یزدانی صاحب انہاں دے برخوردار محترم احسان لائی صاحب بھائی مسعود صاحب دیگر احباب ساتھی میں جنہاں دے اسماء گرامی تو واقف نہیں جنہاں نے مل جل کے سالانہ ایک پروگرام اجے تک تھے 27 جلسہ ہو رہا ماشاءاللہ اللہ انہاں نو اسی طرح قائم دائم رکھے ہمت طاقت دے وے تے اے پروگرام کران دے رہن قرآنوں سے اپنا دین دے بوٹے نو پانی ملتا رہے جتنے انہاں دے نا دیمے درمے سکھنے چل دے نے اللہ انہاں دے مال جان کاروبار اندر برکت دے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین